صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات محبت اور شوق نال درود پاک بلند آواز نال پڑھ گنو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ۔ اتنا بڑا مجمع ہے دوستو، اپنی مصروفیت کو بھی چھوڑ کے آو تے اس لئے ثواب دی محفل وچ بھی باہو تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے درود پاک پڑھن وچ کنجوسی دکھاو۔ ول محبت تا نہ تھا ول جیرے محبت نال درود پڑھ دن ول خود نبی کرم فرمے دن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے کہ جیرے ویلے میرا غلام میرے نال محبت رکھن والا، میرے نال پیار کرن والا، میری محبت دے اندر زندگی گزارن والا اور میری محبت وچ آ کے سر جھکا کے درود اپنی زبان تو ادا کریں دے، بل حضور امام الانبیاء نے فرمایا میرا غلام بل موجہ نہ تھیویں، پریشان نہ تھیویں کہ میں تا درخانے والی بستی وچ بہتے عیسی ثواب دی محفل وچ بہتے حضور امام الانبیاء دی ذات تے درود پاک پڑھے، حضور نے سنے نہیں سنا بلکہ حضور امام الانبیاء نے فرمایا جرے ویلے میرا غلام، میرا امتی، میرا عاشق، میرا دیوانہ، میرا پروانہ محبت نال درود پڑھ دے، اسمع صلاۃ اہل محبتی، میں محمد خود اپنے کنے دے نال سماعت کریں۔ حضور امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اسمع صلاۃ اہل محبتی وَأَعْرِفُهُمْ، میں محمد خود اپنے کنے دے نال سندا بھی ہاں، وَأَعْرِفُهُمْ، ان کو پہچاندا بھی ہاں، ان کو جاندا بھی ہاں۔ کتنی بڑی سعادت ہے، کتنی بڑی خوش بختی ہے، کتنی بڑی عظمت ہے کہ اساں گناہگار زمین تے بہتے اپنی گناہگار زبان نال، غیبت تے چغلی والی زبان نال درود پڑھوں، صاحب درود سارے درود کو سنے بھی صحیح، پہچانے بھی صحیح۔ یہ میرا ایمان، میرا عقیدہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی مزار انور دے اندر زندہ و جویدن حیاتن، کیونکہ خود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان ہے ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ یرزق۔ حضور امام الانبیاء نے فرمایا اللہ نے زمین دوتے حرام کر چھوڑے انبیاء دے جسمے کو کھاوے، بلکہ وہ اپنی مزاراں دے اندر زندہ ہونے اور انہیں کو رزق عطا کیتا۔ یہ تے میرے نبی امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے ول بلند آواز دے نال محبت نال درود پاک پڑھ گنو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلی آلکہ واصحابکہ یا محمد الرسول اللہ۔ سارے دوست بزرگ نوجوان رل کے دعا فرمے سو، سارے بھائی محمد سجاد اللہ رب العزت انہیں دی قبر دوتے کروڑا رحمتاں دا نزول فرماوے اور انہیں دی بخشش تے مغفرت فرماوے۔ اللہ رب العزت اپنے پیارے حبیب دی اداواں دا صدقہ، اپنے محبوب دی دعاواں دا صدقہ انہیں دی کامل بخشش فرما کے عیسی ثواب دی محفل کو انہیں واسطے ذریعہ نجات بناوے، سارے واسطے بھی بخشش دا ذریعہ بناوے، اور انہیں دے والدین کو، انہیں دے بھراویں کو، انہیں دے عزیز و اقارب رشتہ داریں کو صبر دی توفیق عطا فرماوے اور ساکو بھی قبر اور موت دی فکر نصیب فرماوے۔ کیونکہ سارے بھائی محنت کا شان مزدوری کریں دے ہن، رزق حلال کما دے ہن، اور بھائی نے کو دسیں دے پیان کہ بیماری دے باوجود بھی ڈاکٹر نے منع کیتے کہ تساں ہن بیماری دے حالت وچ وے کم کو چھوڑ دے وہ، انہیں آکھے میں اگر کم چھوڑ دے سا اولاد کیا کھا سی، اولاد دا پیٹ کی میں پل سی۔ محنت مزدوری دے اندر اپنی زندگی گزارے نے، اور جیرا شخص حضور دا غلام، حضور دا امتی محنت مزدوری کر کے رزق حلال کمان دے، رزق حلال کھان دے، اپنی اولاد کو کھویں دے، اپنے پیو ماں کو کھویں دے، اپنا پیٹ رزق حلال دے نال سراب کریں دے، رب ان دے رسول دے نزدیک ان دا مقام تے ان دی شان کیا ہے۔
او قرآن خود این شے کو بیان فرمے دے، یا ایہا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا۔ اللہ فرمے دے یا ایہا الرسل، اے میرے پیارے رسولو، کلوا من الطیبات، پکیزہ رزق کھاؤ، حلال رزق کھاؤ، طیب رزق کھاؤ، واعملوا صالحا، اور اعمال صالحہ کرو، نیک عمل کرو، نیک کام کرو۔ ہن این آیت مبارکہ تے اندر دو چیزیں دا ذکر کیتا گئے، پہلے رزق حلال دا ذکر کیتا گئے، وَعْمَلُوا صَالِحًا وَتْعَمَالِ صالحہ دا ذکر کیتا گئے۔ جیرا پہلے رزق حلال کماسی، رزق حلال کماتے کھاسی، وَعْمَلُوا صَالِحًا، والُندہ جو نیک عمل ہو سی اللہ دی بارگاہ وچ قبول ہو سی، مقبول ہو سی۔ اور اسے واسطے حضرت سعد رضی اللہ تعالی عنہ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضور دی بارگاہ وچ حاضر تھے، عرض کی تھی یا رسول اللہ، یا حبیب اللہ، میرے واسطے دعا کرو کہ میں جو بھی دعا کراں، جو بھی دعا منگاں، اللہ دی بارگاہ وچ قابل قبول ہو، میری دعا کو اللہ شرف قبولیت عطا فرماوے، شرف قبولیت نال نوازے۔ ہن دیکھو حضور دا غلام، حضور دا صحابی عرض کریں دا بیٹھے یا رسول اللہ، میرے واسطے رب دی بارگاہ وچ دعا کرو کہ میری ہر دعا اللہ دی بارگاہ وچ قابل قبول ہو۔ ہن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرا پیارا غلام، میرا پیارا صحابی، اگر تو چاہنے اے تمنا تے آرزو تے خواہش رکھے نے، تیری کوئی دعا رد نہ تھی وے، کوئی دعا واپس نہ پلٹے، بلکہ جو بھی دعا منگے اللہ دی بارگاہ وچ قبول تھی وے، تیری عبادت قبول تھی وے، تیری نیکی قبول تھی وے، تیری نماز قبول تھی وے، تیرے قرآن کی تلاوت قبول تھی وے۔ بل حضور امام الانبیاء نے فرمایا میں محمد کو نسخہ عطا کرے نا، اون دے اتے تو عمل کر، بل جو بھی دعا کرے سے رب تیری دعا کو قبول فرمے سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے پیارے صحابی، اطب مطعمک تکن مستجاب الدعوات، اے میرا پیارا غلام، تو رزق حلال کھادا کر، رزق حلال تلاش کیتا کر، رزق حلال جڑے ویلے تو کھاسیں، مستجاب الدعوات، ول تیری ہر دعا اللہ قبول فرمے سی، تیری دعا کو قبول کیتا ویسی ہر حال دے اندر۔ اطب مطعمک، جڑے ویلے تیرے پیٹ دے اندر رزق حلال داخل تھی سی، تو طعام حلال دا کھاسیں، ول پیچھے جو بھی دعا کریں دا ویسے رب قبول فرمے دا ویسے۔ یہ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان ہے۔ آج کیونکہ رزق حلال کماون والے دی تعداد بہت تھوڑی نظر آندی پئی، حرام کماون واسطے تے روز شامنی لوگ محنت کریں دے پین، لیکن جیرا رزق حلال کمان دے رب رسول دے نزدیک مقام تے شان او حاصل فرمے دے۔ اللہ اکبر۔ اور حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، طلب الحلال جہاد، جائیں رزق حلال کمائے، رزق حلال دی خاطر محنت جد و جہد کی تیس۔ حضور امام الانبیاء نے فرمایا جہاد، اللہ رب العزت کو جہاد دا ثواب عطا فرمائے۔ جائیں رزق حلال اپنی اولاد واسطے کمتے سے، اپنے واسطے کمتے سے۔ حضور امام الانبیاء نے فرمایا میرا غلام، بل تو جتھا می رامیں، جتھا می زندگی گزاریں، جے ویلے تو رزق حلال کماندا بدا اسے وقت تے کو رب اپنے وطن دے اندر رزق حلال دے کماون دی وجہ کرو جہاد دا ثواب عطا فرمائے۔ رزق حلال کماون دی برکت دیکھو، عظمت دیکھو، شان دیکھو۔ اللہ اکبر۔ حضور دی محفل لگی پئی ہے، ایک شخص گزرا، مر علی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم رجل، ایک مرد حضور کلو گزرا۔ حضور دے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ، یا حبیب اللہ، یہ بڑا صحت مند جوان ہے، نوجوان ہے، کاش یہ اپنے آپ کو اللہ دے راہ تے چلیندا، اللہ دے راہ تے اپنی زندگی بسر کریندا۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلاموں، ان کانا رجل یسعى، اگر اے بندہ اپنی اولاد واسطے رزق حلال کماون واسطے نکلا ودے، فہو فی سبیل اللہ، اے اللہ دے رستے وچے، ایویں سمجھو اے اللہ دے راہ وچے، اللہ دے رستے وچے۔ اگر اے بندہ نکلا ودے اپنے پیو ماں واسطے رزق حلال کماون واسطے، رزق حلال تلاش کرن واسطے، رزق حلال کماون واسطے، حضور امام الانبیاء نے فرمایا فہو فی سبیل اللہ، والوی اے اللہ دے رستے وچے۔
اللہ دے راہ وچ ہے، اللہ دی اطاعت وچ ہے، اللہ دی فرما برداری وچ ہے، اللہ دی عبادت دے اندر ہے۔ بل حضور امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر اے میرا غلام، میرا پیارا امتی، میرا پیارا صحابی اگر اے اپنے آپ کو لوگیں کو ہاتھ پھیلاون کو بچن دی خاطر رزق حلال واسطے نکلا ودے وہو فی سبیل اللہ وطوی اے اللہ دے راہ وچ، اللہ دے رستے وچ۔ اے حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رزق حلال دی عظمت کو بیان کرنے دے بیٹھن، کیونکہ آج معاشرے دے اندر رزق حلال کماون والے لوگیں دی تعداد بہوں گھٹ نظر آن دی پئیے، بہوں تھوڑی نظر آن دی پئیے۔ حرام دا رزق کمان دے ہوئیں تے لوگ کوٹیاں تے بنگلے تے کارخانے بڑھیں دے پین، لیکن رزق حلال جیرا کمان دے او بل پیچھے محنت مزدوریاں کر کے اپنی اولاد دا پیٹ پلینا ودے، اندے کلو بنگلے تے کوٹیاں نہیں پڑھ سک جائیں پور فتن دور دے اندر۔ اللہ ماشاءاللہ کوئی ہو سی جیرا رزق حلال تے زور دیتے اپنا بنگلہ، اپنی کوٹھی، اپنا بنگلہ تے عالی شان محل تیار کی تھی کھڑا ہو سی۔ اللہ اکبر۔ اسی واسطے حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک بندہ مکان بنے دا پیا بڑا عالی شان تے خوبصورت، آپ نے کو صدا فرمایا مکان تو بنے دا پہ راسن بے حساب تے کو دے منا پہ۔ یہ حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے اللہ دا بندہ مکان تا بنے دا پہ ٹھیک ہے لیکن تو کوئی نہ راسن بے تیری اولاد لیکن حساب تے کو دے منا پوس۔ یہ حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان علی شاہ۔ اللہ اکبر۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلاموں اگر اے اپنے آپ کو ہاتھ پھیلاون کو بچاون دی خاطر رزق حلال واسطے نکلا ودے والوی فہو فی سبیل اللہ اے اللہ دے رستے وچ۔ آخر دے حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلاموں اگر اے باہر نکلے ریاکاری دے ہوتے، دکھلاوے تے طور دے ہوتے، فخر تے غرور تکبر تے طور دے ہوتے، حضور امام الانبیاء نے فرمایا فہو فی سبیل الشیطان ول اے شیطان دے رستے تے چلدا ودے، شیطان تے حکمے تے چلدا ودے ول اے شیطان کو خوش کریں دا ودے رب رحمان کو یہ ناراض کریں دا ودے۔ یہ تیرے بن نبی امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حتیٰ کہ میری ویت حضور امام الانبیاء دی بارگاہ ایک شخص آیا حضور دا غلام، وہ اپنی غربت تے مفلسی دی شکایت کی تھی۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرا پیارا غلام تیرے گھر دے اندر کیری شے ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ایک کمبل ہے، ایک پانی دا پیالہ ہے، انہیں دو چیزیں دے علاوہ باقی میرے گھر دے اندر کوئی شے بھی موجود کوئی نہیں۔ حضور امام الانبیاء نے فرمایا میرا غلام بن کمبل بھی چاہوا او پانی والا پیالہ جن دے وچ پانی پینے او پیالہ بھی چاہ کے میں محمد دی بارگاہ وچ پیش کر۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا او پیارا غلام پیارا صحابی چاہیا، پیالہ بھی چاہیا، کمبل بھی چاہیا، حضور دی بارگاہ وچ پیش کی تو حضور امام الانبیاء نے ان کمبل کو تے پیالے کو چاہ کے اپنے غلامے کو اپنے صحابہ کو فرمایا میرے غلاموں تارے وچ کون ہے جڑا اے مول گھننا چاہتے انہیں کو خریدنا چاہتے۔ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ ایک درہم دے بدلے میں اے دو چیزاں خریدنا چاہنا۔ حضور نے فرمایا قیمت تھوڑی ہے تو بیوان کوئی بیا ہے؟ ایک بیا صحابی کھڑا تھی عرض کی تھی یا رسول اللہ 2 درہم دے بدلے ایک کمبل تے پیالہ میں رکھنا چاہنا، میں گھننا چاہنا۔ حضور نے فرمایا قیمت صحیح ہے، مناسب ہے، ٹھیک ہے، اے 2 درہم ایکو عطا کر اور ایک کمبل تے پیالہ تو چاہوان کیوں اندہ مالک۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابی کو اپنے غلام کو فرمایا اے میرا پیارا صحابی ہون ایمیں کر 1 درہم دی اناج گھن وہ اپنے اہل و عیال کو دے اور 1 درہم دی ون بازار وچوں کوہاڑی گھننا، کوہاڑی مول گھننا۔ اور حضور دا غلام حضور دا صحابی دوڑ کے گیا بازار وچوں کوہاڑی 1 درہم دی گھن آیا، حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ پیش کی تو اناج گھن کے گھر پیش کی تو حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کوہاڑی گھن کے سوٹی ہے اندے وچ پیوست کی تو نے لائیوں نے اور حکم فرمایا انہیں میرا غلام ہون ون جنگل دے وچ ون لکڑی کپ